صرف پاکستان دی بات نہیں کر رہا، پوری دنیا دے اندر جتھے بھی حضور دا کلمہ پڑھن والے حضور دے غلام موجود نے، جدوں محرم الحرام شریف دا چند نظر آندا ہے میرے پاک امام دے تذکرے شروع ہو جاندے ہیں۔ اور مسلمان دے واسطے اس تو بڑھ کے اعزاز کوئی نہیں کہ مسلمانوں دا سال شروع بھی قربانی تو ہو رہا اور ختم بھی قربانی تے ہو رہا ہے۔ محرم الحرام شریف دا مہینہ اسلامی سال دا پہلا مہینہ ہے، اور ذی الحج شریف دا مہینہ جڑا آخری مہینہ گزر گیا جس دے اندر بڑی عید آندی ہے، ذی الحج شریف دا وہ آخری مہینہ ہے، اور محرم دی 10 نو بھی قربانی ہے اور ذی الحج دی 10 نو بھی قربانی ہے۔ تو حضرات محترم، کتنے خوش قسمت نے مسلمان کہ اج تینوں تے مینوں یہ مسجداں یہ ممبر بنے بنائے مل گئے۔ اسلام دی قدر و منزلت پوچھنی ہے تے پوچھ حسین پاک کو، شاہ است حسین، سبحان اللہ ذرا اچھی، شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین۔ شاہ بھی حسین ہے، بادشاہ بھی حسین ہے، دین دا شہنشاہ بھی حسین ہے، دین دا بادشاہ بھی حسین ہے، سرداد نداد دست در دست یزید۔ عاشق آندہ ہے سر تو دے دیتا سید نے، پر اپنا پاک ہاتھ پلیت دے ہاتھ وچ نہیں دیتا، اپنا پاک ہاتھ یزید دے ہاتھ دے اندر نہیں دیتا۔ یہی سبق ہے میدان کربلا دے اندر سیدنا امام حسین دا، آپ ایک باطل دے سامنے ڈٹ کے کھڑے ہو گئے، اپنا تن من دھن سب کچھ قربان کر چھوڑیا، پر نانے دے دین دی چٹی چادر تے داغ نہیں لگن دیتا۔ انہاں لوگاں دی عظمت اللہ دے قرآن نے بیان فرمائی۔ آؤ میرے بھائیو، جدوں میں اللہ دا قرآن کھولیا، رب کائنات نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا۔ اللہ دا قرآن چوتھا پارہ ہے، اللہ رب العالمین فرماندے نے وہ لوگوں جڑے میرے راہ وچ قتل ہو گئے انہاں نوں مردہ گمان بھی نہ کریو۔ یا اللہ ایک جگہ فرمایا امواتا، جڑے قتل ہو گئے رب تعالیٰ فرماندے نے انہاں نوں مردہ گمان بھی نہیں کرنا والا۔ تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا۔ رب دا قرآن اعلان پیا کردا ہے، جڑے اللہ دے راہ وچ مارے گئے، اللہ دے راہ وچ شہید ہو گئے، انہاں نوں مردہ گمان بھی نہ کریو۔ یا اللہ انہاں نوں کی آکھنا ہے؟ رب دا قرآن بولیا بل احیا، بلکہ وہ زندہ نے، بلکہ وہ کی نے؟ زندہ نے، عند ربہم یرزقون، اپنے رب دی طرف انہاں نوں قبراں وچ رزق عطا کیتا جاندا ہے۔ شہید ہوئے جس نوں قبر دے اندر بھی رزق پہنچایا جاندا ہے۔ آ میرے بھائیو، یہ مسئلہ میرا نہیں،
اے مسئلہ تہاڈا نہیں، رب دے قرآن دا فیصلہ ہے۔ اگر میں گل کراں رد ہو سکتی ہے، اگر میرا کوئی عالم بھائی بات کرے انہوں رد کیتا جا سکتا ہے۔ اللہ دا قرآن ہے، چوتھا پارہ ہے، رب کائنات نے فرمایا عند ربہم، اپنے رب دی طرفوں یرزقون، فرمایا انہاں نوں قبراں دے اندر رزق دتا جاندا ہے۔ واہ حسین تیری عظمت تو قربان جاواں، صدیاں گزر گئیاں نے پر اج بھی حسین دے نانے دے غلام، حسین دے نانے دے امتی ہر جگہ میرے پاک حسین دا ذکر پہ کر دے میں۔ میں جمعے تے عرض کیتا ہے، میرے پاک امام حضرت امام علی مقام نے 2 محرم نو جا کے کربلا تے ڈیرا لایا۔ اللہ اکبر میرے بھائیو، 2 محرم تو لے کے 7 محرم تک مذاکرات ہوندے رہے۔ یزید واللہ پیغام حسین ابن علی نو آکھو بیعت کر لوے۔ میرے پاک امام نے فرمایا او لعنتی، اوے دنیا دے کتے تینوں پتہ ہے میں اس ہاتھ بیعت کیتی ہے جدی انگلی اٹھے چند 2 ٹکڑے ہو جاندا ہے۔ میں اس نانے دا مرید ہاں جدی مٹھی وچ پتھر کلمے پڑھ لے ہیں۔ امام علی مقام نے فرمایا میں بچے تے قربان کر سکنا ہے، اپنی جان دی بازی تے لا سکنا ہے، اپنا تن من دھن قربان کر دیاں گا، لیکن نانے دے دین دی چٹی چادر تے حسین داغ نہیں لگن دے گا۔ علماء نے کتاباں دے اندر لکھیا ہے